جائیے نا جہلم توں اگے، تے بلکہ کھاریاں، کھاریاں دے وچ انج ای سڑک اے جی ٹی روڈ، پر اوہ ٹٹی اے۔ ایہہ تے موٹر وے نا، تے اگے انج ای چھوٹے چھوٹے پہاڑ نیں تے اوہناں اتے مٹی اے، بالکل مٹی دے پہاڑ نیں اور سکیاں جھاڑیاں نیں۔ ایتھے اوہناں نے کی کیتا؟ سبز کیتا اے، نالے اوہناں نے اوہ لائی اے جیہدے نال اوہ ہوا نال بجلی بنا رہے نیں۔ ایتھے جنے وی انج دے پہاڑ نیں نا چھوٹے چھوٹے، سارے سرسبز نیں اور اوتھے بھیڈاں چر رہیاں نیں، بھیڈاں چر رہیاں نیں اور جانور چر رہے نیں۔ تے نال چھوٹیاں چھوٹیاں اوہناں جھیلاں بنائیاں نیں۔ ایہہ ساڈے پورے پوٹھوہار چ، پوٹھوہار پاکستان چ دو نیں، اک سطح مرتفع پوٹھوہار پنجاب چ، اک سطح مرتفع بلوچستان، بلوچستان دے وچ۔ اوتھے وی انج چھوٹے چھوٹے پہاڑ نیں اور اوہدا رقبہ پنجاب توں وی زیادہ اے اس پوٹھوہار والے علاقے دا۔ اوتھے وی چھوٹی چھوٹیاں جھیلاں بنا کے پوٹھوہار پنجاب والے چ وی، بلوچستان والے چ وی انج ای سبزہ کیتا جا سکدا اے۔ لیکن کنہاں نے کرنا اے؟ جنہاں نے بلوچستان یا پوٹھوہار چ رہنا اے۔ جنہاں نے انگلینڈ، امریکہ اور اپنے بچیاں سمیت جیہڑے سرکاری ملازماں نے ٹر جانا اے، جیہڑے جنرلاں نے، بیوروکریٹاں نے، ججاں نے، اوہناں نے انج ساڈے علاقیاں نوں گرین نہیں کرنا۔ جنی دیر تک ڈبل نیشنلٹی نہیں مکے گی سرکاری ملازماں دی، دو نیشنلٹیاں، 22,000 سرکاری ملازماں کول ڈبل نیشنلٹی اے، جنی دیر اوہ نہیں مکے گی، اوہ پاکستان دی بھلائی کدی وی نہیں سوچن گے۔